اور ماشاءاللہ تے کافی سارے شاپر جیہڑے نیں تلے پئے ہون گے تے باقی ساڈے والے جیہڑے نیں ایہہ سائیڈ تے پئے ہون گے، اوہ وی جیہڑے نیں تلدے نیں، کیونکہ ایتھے جیہڑے نیں دوسرے تول لئے آن گے۔ تے باقی بھائی نوں جیہڑا اک چھوٹی جیہی جیہڑی ڈیوٹی لا دتی ہیگی، میں جیہڑا لکھدا پیا گا بھئی کیہدے۔ تے باقی ہن جیہڑا تہانوں بہن بھائیاں نوں میں جیہڑا آلو دکھا رہیا گا بھئی کس طرح جیہڑا تھلے ولاں تے لگے ہوندے ہن گے۔ ماشاءاللہ ایتھوں جیہڑا پٹ تے جیہڑا دیکھدے آں گے۔ پہلا جیہڑا چھوٹا جیہا نکلیا ہیگا، ماشاءاللہ چیک کرو، چھوٹے چھوٹے ہن گے، جن وڈے نہیں ہن گے مینوں لگدا۔ اور تاں میں ہن جیہڑا چاہ بنا رہیا گا۔ باقی پانی جیہڑا ادھا کلو وچ جیہڑا پانی دا پا دیندے آں۔ پانی میں تاں آہندا جیہڑا ہور ہی جیہڑا ڈال دیندے آں گے، کیونکہ ہک ہک پیالی جیہڑا ساریاں نوں ہی ملنی ہے۔ چلو ہور جیہڑا پانی پاندا گا، پہلے جیہڑا کھنڈ پتی جیہڑا وچ پا لیندا گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے تے اج دے ولاگ کردے آں گے شروع۔ تے امی جان جیہڑا تیار ہوئی کھلی ہیگی، باقی امی جان جیہڑا تہانوں بہن بھائی دسدی ہیگی بھئی جیہڑا کیوں تیار ہوئی کھلی ہیگی۔ راتیں وی تیری نانی فون کیتا تے تیرے ماموں انہاں آکھیا بھئی صبح تساں اک واری آونا، عمران وی تے توں وی تے مدثر دی امی وی۔ ہاں جی۔ تے امی دی دوائی وی لینی ہے شاید، تے مینوں پکا پتہ نہیں، اس آکھیا میں دوائی لا کے دینی نے تے اوتھے جا تے دسنا ہے بھئی امی کارے سانوں کیوں بلیندی پئی۔ ہاں جی۔ تے مڑ مل بلا کے تے اسی رات رویجی تے راہ لیساں تے نہ رویجی تے اسی آ جاساں تے گنی نوں وی میں نال لے۔ ہاں جی، اوہ دوائی امی جان لینی ہونی ہے انہاں کی، نانی دی دوائی ہن ختم ہو گئی ہونی ہے۔ ہاں جی، انہاں نوں مہینہ اک ہو گیا۔ ہاں جی، تے نالے جیہڑا بھائی عمران جیہڑا کافی دناں بعد جیہڑا اوہدے نانی ہوراں نال جا رہیا کہ چلو جیہڑا مل ہی لیسی۔ ہاں، اوہ وی مل لیسی، کیونکہ ہن مڑ جاون نوں اوہدے کاہلا نا، میں انہاں فون کیتا بھئی جلدی آ، انے دے ہو گئے تینوں گئے نوں۔ ہاں جی۔ چھٹیاں مڑ اتنیاں کہ پترا ہن۔ ہاں جی۔ تے مڑ اس وی وگ جانا، تے میں آکھیا چلو عمران تے میں رلے جانے، اماں دی دوائی لے لیساں تے امی ہوراں نوں مل وی لیساں۔ ہاں جی۔ مدثر دی وی امی جاوے، اوہنوں وی سارے آئی نوں ہو گئے، تے اوہ وی کہندی مینوں نال لئی چلو۔ ہاں جی، تے ماشاءاللہ گنی جیہڑا اوہ وی نالے جاؤں ہیگا، امی جان اوہنوں جیہڑا تیار کر لیا ہیگا۔ گنی تے پتر تاں واسطے لے جاواں، گنی نوں اکسائی پمدی، اس گھر نہیں کھلونا۔ ہاں جی، گھر ہی جیہڑا کلا ہی ہیگا، شاہین جیہڑا اوہدے مکی لگی ہوئی گئی تے سیما جیہڑا ایہدے مٹر چگن گئی ہوئی گئی۔ اوہ ادوں چڑکیاں اسے تتاں تے ایہہ گھر نہیں کھلوندا، تے جیہڑی گنی دی دادی ہے نا، اوہدے کول آپ کول دو تن بچے مسے انہاں دی اوہ کریسی، اس نہیں کھلون ہوندے۔ ہاں جی، عبدالرحمان ہی اوہدے کول ہونا ہیگا تے دوسرا جیہڑا دعا فاطمہ اوہدے کول ہونی ہیگی، کیونکہ نسیمہ جیہڑا اوہی مٹر چگن جاندی ہیگی۔ مڑ سارے بچے اوہدے کول چھڈ تے جائیے تے مڑ پچھلا پتر اس توں اتنا نہیں ہوندا۔ ہاں جی۔ تے اسی کھارے رات راہ پساں، جے نہ رویجا تے اسی شام نوں آ جاساں، کھارے شاید تے مدثر دی ماں راہ وی پوے۔ ہاں جی، چلو اوہ راہ پوسی تے توں جیہڑا امی جان آ جاویں، کیونکہ جیہڑا پچھاں ولاگ وغیرہ جیہڑا بنانا ہیگا تے گھر دے کم امی جان کافی سارے ہن گے۔ پت مڑ نہیں سردا، جتوں شادیاں وی تیار ہن بالکل، تے مڑ بندہ محنت وی نہ کرے تے تاں وی نہیں نہ سردا۔ ہاں جی۔ چلو سیما ہوری کردیاں وندیاں محنت مزدوری، تے چلو میں کوئی پچھلا کر لینی آں، کوئی نال جا تے محنت ہی کرا لینی آں۔ ہاں جی۔ چلو آ تے کوئی چار آنے پت بن جس نے کوئی آپدا کپڑا جتی لا لوے یا کوئی کائی شے اودے ہی آپاں دینی لینی ہے۔ ہاں جی۔ تے اس وجہ نال میں تھوڑا جیہا نا ایہہ کیتی کھڑی آں۔ او رہن توں تاں ماں واسطے میرا بڑا دل کردا رہن کر، پر مجبوری ہے نا آئے۔ ہاں جی۔ چلو مڑ جا تے شادی دے نیڑے آئے پوساں۔ اور تے امی جان ہوری جیہڑا تیار ہو گئیاں تے ہن جیہڑا جا رہیاں ہن گیاں۔ بھائی عمران ہی جیہڑا جاندا پیا ہیگا، تے امی جان تے نال جیہڑا خالہ وی۔ ہاں جی، کجھ گھر وی اکلا نے، گھر دا وی خیال کریا تے سینور والے چاہ پکا کے تے گھلیا تے آپ ہی پی لیا، شاہین لے گھلیا، اوہ وی مکئی لے گئی ہوئی۔ ہاں جی۔ تے سیما لے پور گھلیا، اوہ مٹراں لے گئی ہوئی ہے۔ ہاں جی، چلو ٹھیک ہے، فیر تسی جاؤ۔ اسی جانے آں، چنگا پتر، اللہ دے سپرد۔ ہاں جی، اللہ حافظ۔ اور تے امی ہوری جیہڑا نانی ہوراں نال چلیاں گئیاں ہن گے تے میں ہن جیہڑا ناشتہ کردا پیا گا، کیونکہ صبح جیہڑا میں ناشتہ نہیں کیتا ہیگا۔ ماشاءاللہ نال جیہڑا ساگ ہے اور جیہڑا پروٹھا۔ ساگ جیہڑا کل چاچو ہوراں نے بنایا ہیگا تے انہاں کول جیہڑا لیا ہیگا، ماشاءاللہ بڑا زبردست جیہڑا تیار ہویا ہویا ہیگا۔ باقی کسے بہن بھائی جیہڑا ناشتہ کرنا تے جیہڑا کر سکدا ہیگا۔ باقی ناشتہ کر لینا تے اس توں بعد جیہڑا چاہ بناندا ہاں گا تے شاہین ہوراں نوں جیہڑا دے آندا ہاں گا تے اتھے جیہڑا سیما پچھے جیہڑا مٹر چگدی وندی ہیگی، اوہنوں جیہڑا چاہ دے آندا ہاں گا۔ اور تاں میں ہن جیہڑا چاہ بنا رہیا ہاں گا۔ باقی اگ جیہڑا بال دتی ہیگی تے سگلی جیہڑا اتے رکھ دتی ہیگی، باقی پانی وغیرہ جیہڑا ہن وچ ڈال دیندا ہاں گا۔ بسم اللہ الرحمن۔ دودھ جیہڑا اج تھوڑا جیہا ہی ہیگا، باقی پانی جیہڑا ادھا کلو وچ جیہڑا پانی دا پا دیندے آں۔ پانی میں تاں آہندا جیہڑا ہور ہی جیہڑا ڈال دیندے آں گے، کیونکہ ہک ہک پیالی جیہڑا ساریاں نوں ہی ملنی ہے۔ چلو ہور جیہڑا پانی پاندا گا، پہلے جیہڑا کھنڈ پتی جیہڑا وچ پا لیندا گا۔ باقی پانی جیہڑا نا ہور اتھوں لے آندا ٹوٹی توں، ہور جیہڑا نا وچ پاندے آں گے۔ ماشاءاللہ، اگلی تے چاہ جیہڑی نا تیار ہی ہو گئی۔ باقی ہن جیہڑا نا کوئی چار پیالیاں بن جانیاں ہن گیاں، کیونکہ اک محمد عثمان دی، اک جیہڑا نا میری تے اک جیہڑا نا ابو جان دی تے اک صائمہ دی تے اک شاہین دی جیہڑا نا پیالی چاہ دی۔ ماشاءاللہ پنج جیہڑے پیالیاں بن جان گیاں۔ ماشاءاللہ چاہ جیہڑا نا تیار ہی ہوئی کھڑی ہیگی۔ اور ماشاءاللہ تے چاہ جیہڑا نا بالکل ہی تیار ہو گئی، تے ہن جیہڑا نا پیالیاں پا تے جیہڑا نا پیندے آں گے۔ ماشاءاللہ بڑی زبردست جیہڑا نا تیار ہوئی ہیگی۔ باقی محمد عثمان ہی جیہڑا نا آ گیا، اوہنوں جیہڑا نا چاہ جیہڑا نا پا تے دیندا ہیگا تے پی لیندا ہیگا۔ محمد عثمان، توں شاہین نوں دے آویں تے میں اتھے جیہڑا نا پچھے صائمہ نوں دے آساں چاہ۔ ٹھیک۔ اج جیہڑا نا تھوڑی تھوڑی ملنی ہیگی، انی انی، کیونکہ دودھ جیہڑا نا تھوڑا آ گیا۔ اک چاہ لے کے توں پیالی پی جا، پونی ایہدے اُتے رکھ دے۔ کیہو جہی بنی؟ اچھی بنی۔ اچھی ہے؟ ہاں جی۔ اگے نالوں اچھی نے؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ، پتی تھوڑی جیہڑی نا تیز پا دتی ہیگی، تاں گلوں جیہڑی نا اچھی لگدی پئی ہیگی۔ اور تے محمد عثمان ہور جیہڑا نا چاہ بوتل پا رہیا ہیگا، چاچو ہوراں جیہڑا نا بوتل لیاندی ہیگی۔ باقی صائمہ نوں میں جیہڑا نا چاہ دے تے آندا آ گیا، تے توں محمد عثمان شاہین نوں دے تے آویں۔ ماشاءاللہ، بوتل جیہڑا نا بھری گئی ہے، اُتے ڈھکن دے چھڈ۔ باقی آ شاہین نوں جیہڑا نا دے دیویں۔ اور تے چاہ لا تے میں جیہڑا نا مٹراں چ پہنچ آیا گا، تے مینوں لگدا صائمہ جیہڑا نا اودھر مٹر جیہڑا نا تلاندی پئی ہیگی، کیونکہ مٹر جیہڑا نا سارے چگی گئے ہن گے۔ ساریاں چونیاں ہن جیہڑا نا شاپر وغیرہ چک تے جیہڑا نا جا رہیاں ہن گیاں اودھر جیہڑا نا تلاون۔ باقی اوتھے جیہڑا نا چلدے آں گے، صائمہ نوں جیہڑا نا چاہ دیندے آں گے۔ اور تے چاہ جیہڑا نا صائمہ نوں میں دے دتی ہیگی، تے اوہ جیہڑا نا ہن پیوں ہیگی۔ باقی ست شاپر جیہڑے نا چگے اس مٹراں دے۔ اٹھواں شاپر جیہڑا نا رہندا ہیگا، اٹھواں صائمہ چگنا ای؟ اچھا، اٹھ ہو جاندے تے فیر جیہڑے نا توڑے دے حساب دے جیہڑے نا پیسے مل جانے ہن۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے کافی سارے شاپر جیہڑے نا تلے پئے ہن گے، تے باقی ساڈے والے جیہڑے نا ایہہ سائیڈ تے پئے ہن گے، اوہ وی جیہڑے نا تلدے ہن، کیونکہ ایتھے جیہڑے نا دوسرے تول لئے ہن گے۔ تے باقی بھائی نوں جیہڑا نا اک چھوٹی جہی جیہڑی ڈیوٹی لا دتی ہیگی، میں جیہڑا نا لکھدا پیا گا بھئی کیندے کیندے شاپر اتنے ہن گے، تاکہ جیہڑا نا حساب کرن جیہڑا نا آسانی ہووے۔ اور ماشاءاللہ تے سارے شاپر جیہڑے نا تل گئے ہن تے ساڈے والے جیہڑے نا ست ہی بنے ہن گے، باقی ہن ساریاں چونیاں جیہڑے نا گھر چلیاں گئیاں ہن گیاں۔ شاپر جیہڑے نا اوتھے پئے ہن گے، تلے پئے ہن گے۔ تے باقی ہن جیہڑا نا تہانوں بہن بھائیاں نوں میں جیہڑا نا آلو دکھا رہیا ہاں گا بھئی کس طرح جیہڑا نا تھلے ولاں تے لگے ہوندے ہن گے۔ ماشاءاللہ ایتھوں جیہڑا نا پٹ تے جیہڑا نا دیکھدے آں گے۔ پہلا جیہڑا نا چھوٹا جیہا نکلیا ہیگا، ماشاءاللہ چیک کرو، چھوٹے چھوٹے ہن گے، جن وڈے نہیں ہن گے مینوں لگدا۔ کنہاں ولاں دے تھلے جیہڑے نا وڈے ہوندے ہن، کنہاں دے تھلے جیہڑے نا چھوٹے ہوندے ہن گے۔ ایہدے تے جیہڑے نا تھلے بالکل ہی چھوٹے چھوٹے ہن گے۔ تھلے شاید جیہڑے نا وڈے ہی ہوون، وڈے بلکہ اس دے کوئی نہیں ہن گے، چھوٹے چھوٹے ہن۔ بی دا جیہڑا نا فرق ہوندا ہیگا، کنہاں بیاں دے جیہڑے نا وڈے آلو بندے ہن گے، کنہاں بیاں دے جیہڑے نا چھوٹے اس طرح جیہڑے نا بندے ہن گے۔ باقی سارے ہی چھوٹے ہن گے اس طرح دے۔ ماشاءاللہ، انہاں the colour اتنا زیادہ جیہڑا رتا نہیں ہیگا، باقی جیہڑا دوسرے اتھے بھائی ہوراں نے بیجے ہن، انہاں دا جیہڑا بہت زیادہ جیہڑا کلر رتا ہیگا، تے نالے او آلو جیہڑے کافی ایدے وڈے وڈے آن گے، تقریباً جیہڑا 1.5 کلو دا ہک جیہڑا آلو ہوندا، 1.5، 2 کلو دا جیہڑا ہک آلو نکلدا ہے۔ ایہہ تے مسیں جیہڑا پائیے دا ہی نہیں ہیگا، چھوٹے چھوٹے ہن گے۔ باقی اسے طرح جیہڑا دب تے رکھ دیندے آں گے۔ اور تے ساڈیاں لکڑاں جیہڑیاں او وی ختم ہوون والیاں ہن گیاں، تے کوئی تھوڑیاں بہتیاں جیہڑیاں پئیاں ہن گیاں، تے باقی تھاپیاں جیہڑیاں شاہین تھپدی رہے گی، او وی جیہڑیاں تھوڑیاں بہتیاں اتھے پئیاں ہن گیاں۔ باقی جیہڑا دھند کس ٹائم، اس ٹائم جیہڑا شاہین تھپدی رہی ہیگی، تے کیونکہ اس ٹائم جیہڑا چاچو ہوری اتنی تھاپیاں جیہڑیاں نہیں تھپدے ہن گے، ہن جیہڑا ماشاءاللہ چاچو ہوری واہوا سارے تھپدے ہن گے، کیونکہ ہن جیہڑا دھپ تیز نکلدی ہیگی، تے او ہن جیہڑا تقریباً جیہڑا 5-10 دناں جیہڑا تھاپی جیہڑا سک جاندی ہیگی۔ اس ٹائم جیہڑا کافی ٹائم جیہڑا لگ جاندا، تھاپیاں نہیں سکدیاں، تاں دی وجہ جیہڑا چاچو ہوری اس ٹائم جیہڑا تھاپیاں نہیں تھپدے ہن گے۔ تے باقی امی جان ہوری جیہڑا اجے تک ادھروں نہیں آئیاں ہن گیاں نانی ہوراں نوں۔ تے باقی تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل نوں سبسکرائب ہی کر لون۔ اور اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔